بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني
يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك الفوز العظيم. قال الله تعالى وتبارك في القرآن المجيد في مقام آخر والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حاجة مما أوتوا ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم من سره أن ينظر إلى شهيد يمشي على وجه الأرض فلينظر إلى طلحة بن عبيد الله. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. تیرے نام تو شروع کی تھی گل مولا تیرے نام تو شروع کی تھی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے سوں تیری ربا بغیر براں تو اڈاریاں ماریاں نے بنا جاگ دے دودھ نہیں جم سکدا اساں کوششاں کیتیاں ساریاں نے جنہ مولا تیرا در چھڑ دیتا انہاں جتیاں بازیاں ہاریاں نے جڑے رستے تو سنت دی مہک آوے جڑے رستے تو سنت دی مہک آوے اس رستے تے ننگنا چاہیدا اے. ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی تمہیدات تمجیدات تخلیقات وحدانیت الوہیت ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہا درود و سلام امام الاولین والآخرین امام المجاہدین والمتقین امام الحرمین والقبلتین و امام الحسن والحسین و امامنا فی الجنہ کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے
رحمت بخششی دعا آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام ائمہ دین محدثین بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد اشرا مبشرہ دی شان دا تذکرہ چل رہا ہے۔ حضرت ابو بکر صدیق دا پہلا نمبر، دوسرے نمبر تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، تیسرے نمبر تے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ، تیسرے نمبر تے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، چوتھے نمبر تے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ، اور پنجویں نمبر تے سیدنا طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ نے انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ انہاں دا شان، مقام اور مرتبے نو ذکر کران گے۔ دعا ہے اللہ رب العالمین میں نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمان، اور جو کو سنیے سنائیے میرے سمیت سانو سب نو سن سنا کے اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات عزیز وقار حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ، اللہ پاک نے انہوں سابقون الاولون دے اندر ذکر فرمایا۔ سورۃ التوبہ دے اندر اللہ رب العالمین نے حضرت طلحہ اور دیگر انہا اصحاب کا تذکرہ کردیا ہویا اللہ پاک نے سورہ توبہ ہے آیت نمبر 100 ہے، اللہ رب العالمین نے اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دینے والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها ابدا ذالک الفوز العظیم۔ اللہ پاک نے انہاں لوگاں دا تذکرہ فرمایا جڑے میرے محبوب پیغمبر دے ابتدا دے اندر ایمان لے آئے، جڑے میرے محبوب پیغمبر دے ابتدا دے اندر میرے محبوب پیغمبر دی دعوت تے لبیک کیا۔ حضرت طلحہ دے نسب دی بات کی جائے، حضرت طلحہ دے والد دا نام عبید اللہ ہے، حضرت طلحہ دے والد عبید اللہ، اگر انہاں دا نسب ذکر کیتا جائے طلحہ بن عبید اللہ بن عثمان بن عمر بن کعب بن سعد بن تیم بن مرہ، ایک چھٹی نسل دے اندروں جا کے انہاں دا سلسلہ نسب میرے محبوب دے نال جا کے مل جاندا ہے۔ چھویں پیڑھی دے اندر میرے محبوب پیغمبر دی نسل دے اندر انہاں دا نسب جڑا ہے شامل ہو جاندا ہے، اور اگر انہاں دی کنیت دی بات کیتی جائے انہاں دا بیٹا محمد، انہاں دے نام تو ابو محمد جڑی کنیت حضرت طلحہ بن عبید اللہ دی ہے۔ انہاں دا لقب خیر انشاءاللہ اس لقب دی وجہ نو میں اگے ذکر کراں گا۔ حضرت طلحہ دو نام نے جڑے معروف نے صحابہ کرام دے اندر، ایک حضرت طلحہ بن عبید اللہ جنہ دا آج تذکرہ کر رہے ہیں، اور دوسرے حضرت ابو طلحہ، انہاں دے بھی بڑے قصے بڑے واقعات معروف نے۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ اے ہجرت تو 25 سال قبل پیدا ہوئے، یعنی جس وقت میرے محبوب پیغمبر نے دعوت توحید دا اعلان کیتا انہاں دی عمر تقریباً 16-17 سال دے قریب بالکل نوجوان نے، اور حضرت طلحہ بن عبید اللہ
انہاں دے قبول اسلام دا قصہ اسد الغابہ فی معرفت الصحابہ اس کتاب دے اندر بڑی تفصیل دے نال ذکر ہے۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت طلحہ ایک خاندانی تاجر نے تجارت کر دے رہے، کاروبار دے سلسلے دے اندر، تجارت دے معاملات دے اندر حضرت طلحہ بصرہ شام دا سفر کر دے رہے۔ شام دے اندر ایک راہب، ایک پادری، ایک عیسائی عالم مل دائے، حضرت طلحہ نو پوچھ دائے اے طلحہ کس جگہ تو آئے ہو؟ حضرت طلحہ فرما دے نے مکہ شہر تو آیا۔ اے راہب حضرت طلحہ نو پوچھ دائے اے طلحہ کیا مکے دیاں وادیاں دے اندر، کیا مکے دی گاڑیاں دے اندر ایک احمد نامی شخص ہے، کیا اس نے نبوت دا اعلان کر دیتا؟ حضرت طلحہ فرماندے نے مینوں بالکل اس بات دا علم نہیں کہ مکہ شہر دے اندر، مکے دی گاڑی دے اندر کوئی احمد نامی شخص ہوئے گا جس نے نبوت دا اعلان کیتا ہوئے گا۔ اے پادری حضرت طلحہ نو کہندا ہے کہ اسی اپنی کتاباں دے اندر، تورات اور انجیل دے اندر اس بات نو پڑھ چکے ہیں، مکہ شہر دے اندر، مکہ دی وادی دے اندر ایک احمد نامی نوجوان آئے گا جڑا نبوت دا اعلان کرے گا، جڑا کائنات دے اندر آخری پیغمبر ہوئے گا، جڑا قیامت دیاں دیواراں تک جس دی نبوت دا اقرار کرنے والے، جس سے پیروکار موجود ہوں گے۔ حضرت طلحہ فرماندے نے مینوں اس بات دا علم نہیں۔ حضرت طلحہ جدوں اپنے سفر تو واپس آ جاندے نے، مکے دے اندر جس وقت پہنچ دے نے، جس محفل دے اندر بیٹھ دے نے، جس مجلس دے اندر بیٹھ دے نے، زمانہ جاہلیت دے اندر مکہ دے ارد گرد مختلف قبائل دے سردار اپنے اپنے معاملات نو دیکھیا کر دے، ہر سردار اپنی علیحدہ بیٹھک کریا کردا۔ حضرت طلحہ بن عبید اللہ فرماندے نے میں جس قبیلے دی بیٹھک دے اندر گیا، میں جس قبیلے دی مجلس دے اندر گیا، میں جس بیٹھک اور مجلس کے اندر بیٹھتا اوتھے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پہلی دعوت دا ذکر ہوندا۔ مکے دیاں مجلساں دے اندر جدوں وی بیٹھتے مکے دے لوگ کی بات کرتے ہیں کہ محمد عبداللہ دا بیٹا عبد المطلب دا پوتا جڑے مکہ دی کفالت کرن والے نے، جڑے بیت اللہ دی دیکھ بھال کرن والے نے، ہر بندے دی زبان تے اکو لفظ ہے میرے محبوب پیغمبر دی پہلی دعوت توحید جڑی میرے محبوب پیغمبر نے کوہ صفا تے چڑھ کے آقا علیہ السلام نے فرمایا سی قولوا لا الہ الا اللہ تفلح العرب والعجم۔ ان لات منات تے عزا دی عبادت نو چھوڑ کے ایک وحدہ لا شریک خدا کی طرف آ جاؤ، اللہ پاک عرب دے اندر بھی کامیابیاں عطا فرمان گے، اللہ پاک عجم دے اندر بھی کامیابیاں عطا فرما دیں گے، اللہ پاک دنیا دے اندر بھی کامیابی عطا فرمان گے، اللہ کل قیامت والے دن جنت دا مہمان بنا لیں گے۔ حضرت طلحہ فرماندے نے آقا دی اس بات دا تذکرہ مکے دے اندر ہر محفل دے اندر کیتا جا رہا ہے۔ حضرت طلحہ بن عبید اللہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول آ جاندے نے اور آ کے حضرت ابو بکر صدیق دے کولوں تصدیق کردے نے اے ابو بکر مکے دی جس مجلس دے اندر بیٹھنا، مکے دی جس محفل دے اندر جس بیٹھک دے اندر میں بیٹھنا مینوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پہلی دعوت توحید دا سنن نو ملدا ہے۔ حضرت طلحہ فرماندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے مینوں اتنا قائل کیتا آقا علیہ السلام دی نبوت دا اعتبار ہو گیا۔
حضرت طلحہ فرماندے نے میں حضرت ابو بکر صدیق نو کیا اے ابو بکر مینوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول لے جاؤ تاکہ میں انہاں دے ہاتھ تے بیعت کر کے مسلمان ہو جاؤں. اور بالکل 16-17 دے ینگ نوجوان میرے محبوب پیغمبر دے کول آئے اور آگے تے آقا دے ہاتھ تے بیعت کر کے تے اسلام نو قبول کر لے. اور اللہ پاک نے السابقون الاولون اللہ پاک نے پہلے سبقت لین والیاں دے نام انہاں دا ذکر فرمایا. اور تاریخ دیا کتاباں دے اندر اے بات نقل ہے کہ پہلے 8 جڑے مسلمان ہوئے نے 8ویں نمبر تے حضرت طلحہ بن عبید اللہ میرے محبوب پیغمبر دے ہاتھ دے بیعت کر کے اسلام نو قبول کر چکے. پہلے نمبر تے سیدہ خدیجہ الکبریٰ، دوسرے نمبر تے ابو بکر صدیق، تیسرے نمبر تے علی المرتضیٰ، چوتھے نمبر تے زید بن حارثہ، پنجویں نمبر تے حضرت عثمان غنی، چھٹے نمبر تے حضرت زبیر بن عوام، 7ویں نمبر تے عبد الرحمن ابن عوف اور 8ویں نمبر تے حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ اسلام نو قبول کرنے والے نے. حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ انہاں دے ابتدائی حالات دے تاریخ دی کتاباں دے اندروں نہیں ملدے، لیکن جس وقت حضرت طلحہ نے اسلام نو قبول کر لیا پھر اس تو بعد سیدنا طلحہ بن عبید اللہ انہاں تے ظلموں سے آتیاں اور اتنا ظلم کیتا گیا کہ حضرت ابو بکر صدیق اور حضرت طلحہ بن عبید اللہ نو ایک ہی رسی دے نال بن کے مکے دے اندر ظلم کیتا گیا، تشدد کیتا گیا. حضرت ابو بکر صدیق دا قصور کی ہے کہ حضرت ابو بکر نے پہلے سیدنا عثمان غنی نو دعوت دیتی، وہ بھی مسلمان ہو گئے. حضرت طلحہ بن عبید اللہ نو دعوت دیتی، انہوں نے بھی اسلام قبول کر لیا اور پورا مکہ میرے محبوب پیغمبر دے نال نال سیدنا ابو بکر صدیق اور انہاں 8 دا دشمن بن گیا. حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال مکے دے لوگاں نے تجارتی معاملات ختم کر دیتے. جس وقت ہجرت دا موقع آیا مکہ و مدینے ہجرت کر کے آ گئے اور غزوہ احد دا معاملہ آیا. بدر دے اندر حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ شریک رہی. حضرت طلحہ بن عبید اللہ جس وقت جنگ بدر ہوئے، میدان بدر دا وقت آیا، غزوہ بدر دا وقت آیا، حضرت طلحہ بن عبید اللہ مدینے دے اندر موجود رہے. یہ اپنے کاروبار اور تجارت سفر تھے، مدینے تو باہر موجود نے. جنگ احد دا معاملہ آیا، سارے جانتے نے جنگ احد میدان احد دے اندر آقا علیہ السلام ابتدا دے اندر اللہ پاک نے فتح عطا فرمائی. جس وقت اللہ پاک نے مسلمانوں نو فتح عطا فرمائی، ایک درے دے اوپر چند صحابہ کرام جنہاں نو محبوب پیغمبر نے حکم دیتا کہ جدوں تک جنگ ختم نہ ہو جائے تسی اس درے نو خالی نہیں چھڑنا. پہلے مرحلے دے اندر اللہ پاک نے مسلمانوں نو فتح عطا فرمائی. مسلمان پہاڑی تو نیچے اترے اور میدان احد دے اندر مال غنیمت کٹھا کرنا شروع کر دیتا اور اسے درے تو آ کے حملہ کرنے والے کفار جے دے اندر 70 دے قریب مسلمان صحابہ کرام شہید ہوئے. میدان احد دے اندر آج بھی انہاں دیاں قبراں موجود نے، مسلماناں دیاں صفا درہم ہو گیاں. چند صحابہ کرام جڑے میرے محبوب پیغمبر دے ارد گرد جمع ہو گئے اور میرے محبوب پیغمبر دی حفاظت دے اندر معمور ہو گئے. جنگ احد دا وقت جس وقت میرے محبوب پیغمبر نو چوٹاں آئیاں، میرے محبوب پیغمبر دے دند مبارک شہید ہو گئے اور صحابہ کرام دا عمل کیے. انہاں سارے صحابہ کرام دے اندروں سب تو سامنے جڑا منظر سی حضرت طلحہ بن عبید اللہ دا. حضرت قیس بن حازم
رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے رہے جنگ احد دا میدان مسلمان آدمیاں صفا درہم برہم ہو چکیاں نے چار چفیریوں تیر آ رہے نے ہر کافر دی ایک خواہش ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس دنیا تو قتل کر دیتا جائے نعوذ باللہ تاکہ دین والا معاملہ رک جائے ہر بندہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف تیر چلا رہا ہے حضرت قیس بن حازب فرما دینے رأیت یادا طلحۃ اللتی وقی بها النبی صلی اللہ علیہ وسلم قد ثبتا حضرت قیس بن حازب فرما دینے آقا علیہ السلام دی حفاظت ممور حضرت طلحہ بن عبید اللہ انہوں جنگ احد دے اندر 70 زخم آئے حضرت طلحہ بن عبید اللہ واحد ایسے صحابی نے جنہوں تیر لگے تیر لگن دی وجہ تو انہاں دا ایک بازو ضائع ہو گیا حضرت قیس بن حازب فرمان دینے میں حضرت طلحہ دا او ہاتھ دیکھیا جڑا جنگ احد دے اندر میرے محبوب پیغمبر دی حفاظت کر دیا ہویا اس بازو تے تیر لگا اور بازو ضائع ہو گیا حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ جڑا تیر میرے محبوب پیغمبر دی طرف آئے حضرت طلحہ توڑ کے اگے ہو جان دے انہاں دے جسم تے 70 زخم آئے جنگ احد والے دن 70 زخم اور ہر زخم تو بعد انہاں دا جذبہ بلند ہوتا گیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ کرام جس وقت میدان احد دا اے منظر دیکھتے نے کہ جیڑا تیر آندا ہے حضرت طلحہ بن عبید اللہ اپنے سینے دے کھان دے نے صحابہ کرام فرمان دے نے جس وقت کفار واپس چلے گئے معاملہ ٹھنڈا ہو گیا اسی دیکھنا چاہیا کہ کیا حضرت طلحہ بن عبید اللہ زندہ نے یا شہید کر دیتے گئے نے حضرت طلحہ دے قریب آئے صحابہ کرام فرمان دے نے حضرت طلحہ بے ہوش نے اور حضرت ابو بکر صدیق نے اپنے ہاتھ کے اندر پانی لے کے سیدنا طلحہ دے چہرے تے پھینکیا حضرت طلحہ نو جس وقت ہوش آئی پہلے الفاظ گینے کہ میرے محبوب پیغمبر دا سناؤ وہ کیسے اتنی محبت اپنی جان دی پرواہ نہ کی تھی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دے رہے کانا یوم احد کلہ لطلحہ مستدرک حاکم دے اندر روایت نکلے حضرت ابو بکر صدیق فرمان دے رہے اگر کسی نے میدان احد دے اندر کسی نو بڑی بہادری دے نال لڑدا دیکھیا ہے حضرت ابو بکر صدیق فرمان دے رہے کلہ لطلحہ او واحد حضرت طلحہ بن عبید اللہ نے جن نے میدان بدر میدان احد دے اندر سب تو جوش دے نال اس جنگ دے اندر حصہ لیا اور میرے محبوب پیغمبر نو جدو حضرت طلحہ بن عبید اللہ دا حال دسیا گیا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے جامعہ ترمذی دے اندر روایت نکلے حضرت جابر بن عبداللہ فرما دینے قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت جابر بن عبداللہ فرما دینے میں محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان دے اندروں الفاظ بیان کر دیا ہویا کنو اے فرما دیا ہویا سنیائے من سرح ان ينظر الى شہید یمشی علی وجہ الارض آقا فرما دینے جیڑا بندہ اس زمین دے پشتے کسے شہید نو زندہ دیکھنا چاہتا ہے آقا فرما دینے جیڑا بندہ اس دنیا دے اندر اس کائنات دے اندر کسے زندہ شہید نو دیکھنا چاہتا ہے آقا علیہ السلام فرما دینے فَلْيَنْظُرْ إِلَىٰ طَلْحَةَ بْنِ عُبَيْدِ اللَّهِ آقا فرما دینے او بندہ طلحہ بن عبید اللہ نو دیکھ لے جس نے اس کائنات دے اندر زندہ شہید نو دیکھنا ہے آقا علیہ السلام نے فرمایا
حضرت ابو طلحہ جس وقت میرے محبوب پیغمبر دے قریب آئے، حضرت طلحہ بن عبید اللہ دے جسم تے 70 زخم نے، ایک انگلی کٹی ہوئی ہے، حضرت طلحہ دا ایک بازو ٹکیا ہوا ہے، اور آقا علیہ السلام نے پھر القاب ذکر کیتے، آقا فرمان دے نے طلحۃ الخیر، آقا نے پہلا لقب فرمایا کہ طلحہ خیر بلائی دا نام ہے، پھر آقا فرمان دے نے طلحۃ الجود، طلحۃ الفیاض۔ آقا علیہ السلام نے حضرت طلحہ بن عبید اللہ نو القاب عطا فرمائے، پھر آقا فرمان دے نے او وجبت طلحہ، اللہ پاک نے طلحہ تے جنت نو واجب کر دیتا ہے۔ ایک حدیث اشرا مبشرہ والی، طلحہ بن عبید اللہ فی الجنہ، میرے محبوب پیغمبر نے فرمایا۔ دوسری حدیث میرے محبوب پیغمبر نے فرمایا او واجب طلحہ، احد دن آقا نے فرمایا کہ اللہ پاک نے طلحہ بن عبید اللہ تے جنت کو واجب کر دیا۔ حضرت طلحہ سیر اعلام النبلاء دے اندر حضرت طلحہ بن عبید اللہ دے بے شمار قصیاں نو ذکر کیتا گیا۔ حضرت طلحہ ایک دن اپنے بڑے پیارے باغ دے اندر بیٹھے نے، جس دے اندر کھجوراں دے درخت بھی موجود نے، جس دے اندر انگور دیاں ولاں بھی موجود نے۔ حضرت طلحہ بن عبید اللہ اپنے اس باغ دے اندر بیٹھتے نے، کھجوراں کھاندے نے، اور جانوراں دیاں پیاریاں پیاریاں آوازاں سندے نے، اور ایسے دوران نماز تو لیٹ ہو گئے۔ حضرت طلحہ فرماندے نے اس باغ دے نال میرے محبوب پیغمبر نالوں زیادہ محبت ہو گئی ہے، آقا دے پیچھے نماز پڑھنی سی لیٹ ہو گیا۔ حضرت طلحہ بن عبید اللہ نے اپنا باغ لوگاں دے اندر وقف کر دیتا، تقسیم کر دیتا کہ جڑے میرے محبوب پیغمبر دی محبت دے درمیان آ جائے گا انہوں اللہ دے راستے دے اندر وقف کر دیں گے۔ حضرت طلحہ بن عبید اللہ نے اپنی جائیداد ویچی 7 لاکھ درہم دے اندر، گھر دے اندر اس 7 لاکھ درہم موجود نے۔ حضرت طلحہ بن عبید اللہ رات عشاء دی نماز پڑھی، رات سوچ دے رہے کہ گھر دے اندر 7 لاکھ درہم موجود نے، ساری رات ایسے پریشانی دے اندر رہے، صبح فجر دی نماز ادا کی تھی۔ حضرت طلحہ بن عبید اللہ نے 7 لاکھ درہم لوگاں دے اندر تقسیم کر دیتے۔ ہر وہ چیز جڑی محبوب پیغمبر اور حضرت طلحہ کے درمیان محبت دے اندر رکاوٹ ڈالے، حضرت ابو طلحہ نے لوگاں دے اندر تقسیم کر چڑی۔ اور ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ہر سال 10,000 درہم سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نو دین دے، اور میرے محبوب پیغمبر اور سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے راستے دے اندر خرچ کر دیا کر۔ اور آقا علیہ السلام دے نال حضرت طلحہ بن عبید اللہ دا رشتہ کیے۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر دے دوہرے ہم زلف نے، آقا علیہ السلام دی سب تو پیاری بیوی ام المومنین مومنہ دی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی ہمشیرہ ام کلثوم بن ابی بکر حضرت طلحہ بن عبید اللہ دے کر دے اندر آقا علیہ السلام دے سانڈو بھی، اور دوسری حضرت ام المؤمنین سیدہ زینب بنت جہش میرے محبوب پیغمبر دی ازواج دے اندروں انہاں دی ہمشیرہ حمنہ بنت جہش، دوسری بیوی حضرت طلحہ دی حضرت حمنہ بنت جہش نے، اور آقا علیہ السلام دے دورے ہم زلف آقا علیہ السلام دے نال رشتہ ہے۔ لیکن ایمان اور دین دا تقاضا رشتہ داریاں نہیں، کیونکہ
اگر ایمان دا تقاضا رشتے داریاں دے ہوندے ابو جہل نو کدی میدان بدر دے اندر قتل نہ کیتا جاندا. اگر رشتے داریاں اسلام تو اوپر ہوندیاں تے ابو طالب نو میرے محبوب پیغمبر کدی یہ بات نہ کہندے کہ اے میرے چچا میرے کام دے اندر آہستہ آواز دے نال تسی کلمہ پڑھ لو تاکہ کل قیامت والے دن میں تہاڈا سفارشی بن جاواں. بلکہ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت علی المرتضی میں ایک دعوت لگائی. اس دعوت دے اندر آقا علیہ السلام نے اپنے قریبی سارے رشتہ دار بلائے. آقا علیہ السلام دا یہ دعوت کرن دا مقصد آقا فرما دینے وا انذر عشیرتک الاقربین. آقا فرماندے نے اللہ پاک نے اعلان فرمایا اے میرے محبوب پیغمبر اپنے قریبی رشتہ داراں نو جہنم دی اگ تو ڈرا دیو. آقا علیہ السلام نے اپنے کلے کلے رشتہ دار دا نام لیا. آقا علیہ السلام نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا جنہاں نو میرے محبوب پیغمبر نے فرمایا سیدۃ نساء اہل الجنہ. اے فاطمہ اللہ پاک نے تینو جنت دی عورتاں دا سردار بنا دیتا. آقا فرماندے نے میری بیٹی فاطمہ وانذر عشیرتک الاقربین. اللہ پاک نے اعلان فرما دیتا اپنے قریبی رشتہ داراں نو جہنم تو ڈرا دیو. آقا فرماندے نے اے فاطمہ بیٹے قیامت دا دن ہوئے گا میرے کولو اس بات دی آس نہ رکھی کہ میں تیرا سفارشی بن جاواں گا بلکہ اپنے اعمال دے نال اللہ دے کولو جنت حاصل کرنی ہے. اور آقا علیہ السلام نے اپنے سارے رشتہ داراں نو بلا کے یہ بات کہی کہ میرے رشتہ دارو جہنم دی اگ تو ڈر جاؤ اپنے اعمال نو بہتر کر لو. حضرت طلحہ بن عبید اللہ میرے محبوب پیغمبر دے رشتہ دار بھی نے. اور حضرت طلحہ جس وقت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا گیا انہاں باغیاں نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو وقت دا حکمران مقرر کر دیتا کیونکہ اے لوگ سمجھتے سن حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ خلافت دے زیادہ حقدار نے. حضرت طلحہ فرماندے نے جس دن حضرت علی دے ہاتھ تے بیعت کرن واسطے مدینے دے لوگ موجود نے اس دن میرا بھی دل چاہیا کہ میں خلافت واسطے اپنے آپ نو پیش کرا لیکن حضرت علی المرتضی نو سامنے دیکھ کے میں خاموش ہو گیا. حضرت طلحہ فرماندے نے جس وقت 4 مہینے گزر گئے حضرت عثمان غنی دے قاتلاں نو پکڑیا نہ گیا. حضرت عثمان غنی دے قاتلاں نو انجام تک نہ پہنچایا گیا. حضرت طلحہ بن عبید اللہ مدینے دے اندروں نکل دینے مکے دے اندر ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا جڑیاں حج دی غرض دے نال مکے دے اندر موجود نے. حضرت طلحہ فرماندے نے میں ام المومنین سیدہ عائشہ دے کول گیا اور جا کے حضرت عثمان غنی دے قتل دا بدلہ لین واسطے سیدہ عائشہ دے نال بحث و مباحثہ تکرار ہوئی اور آخر کار جنگ واسطے تیار ہو گئے. حضرت طلحہ فرماندے نے سیدہ عائشہ نو فرمایا کہ اسی بصرہ دے اندر چلے جانے ہیں جتھے ساڈے حامی موجود نے 10,000 لوگ حضرت عثمان غنی دی شہادت دا بدلہ لین واسطے بصرہ دا رخ کر دینے اور جس جگہ دے پہلے انہاں دے حامی موجود نے. بہرحال یہ جنگ جمل ہے جس کے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ اور وقت دے حکمران خلیفۃ المسلمین سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دونوں آمنے سامنے آئے. حضرت طلحہ بن عبید اللہ اور حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ یہ دونوں ملے اور حضرت علی المرتضی دے کول گئے. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے میرے محبوب پیغمبر دے چند احادیث نو حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ دے سامنے رکھیاں. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرمان لگے
اے زبیر کیا آقا علیہ السلام دے انہاں فرمان نو بھول گیا کہ جن نے علی دے نال محبت کی تھی انہیں میرے نال محبت کی تھی جیدہ میں ولیاں علی او دا ولی ہے حضرت علی المرتضی نے اپنے مناقب جنہیں میرے محبوب پیغمبر رضی اللہ تعالیٰ عنہ نے ذکر فرمائے حضرت طلحہ بن عبیداللہ اور حضرت زبیر بن عوام دے سامنے ذکر کی تھے انہوں نے صلح دی پیشکش کی تھی لیکن باغیاں نو موقع مل گیا ایک طرف سیدہ عائشہ نے ایک طرف سید حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ موجود نے اور ایسے جنگ دے اندر مروان بن حکم نے حضرت طلحہ دی طرف تیر چلایا جرا حضرت طلحہ دی پنڈلی دے اندر لگ گیا حضرت طلحہ دی پنڈلی دے اندر لگ گیا اور جسم دے اندروں خون بہنا شروع ہو گیا حضرت طلحہ دی پنڈلی دے اندروں یہ تیر نکالنا چاہیا حضرت طلحہ دی پنڈلی دے اندروں جس وقت یہ تیر نکالنا چاہیا حضرت طلحہ فرما دینے میرے محبوب پیغمبر نے جنگ احد والے دن فرما دیتا من سرہ ان ينظر الى شہید یمشی علی وجہ الارض جیڑا بندہ دنیا دے اندر اس زمین تے زندہ شہید نو دیکھنا چاہتا ہے آقا علیہ السلام نے حضرت طلحہ بن عبیداللہ دا نام لیا حضرت طلحہ فرما دینے میری موت دا وقت آ گیا میری شہادت دا وقت آ گیا 10 جمادی الاول 36 ہجری دے اندر اس تیر لگن دی وجہ تو حضرت طلحہ بن عبیداللہ شہید ہو جاندے نے حضرت طلحہ بن عبیداللہ ساری زندگی میرے محبوب پیغمبر جنال محبت اپنی جان تک میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے قربان کر دیتی اور ایسے واسطے کسے کہن والے نے بڑی پیاری بات کہی ہے جنت دی خوش خبری لب گئی جنت دی خوش خبری لب گئی رب دا بڑا احسان میرے محبوب پیغمبر نے احد والے دن فرمایا واجبت طلحہ اللہ پاک نے طلحہ تے جنت نو واجب کر دیتا جنت دی خوش خبری لب گئی رب دا بڑا احسان جنت دی خوش خبری لب گئی رب دا بڑا احسان دستاں جنتی یاراں وچوں دساں جنتی یاراں وچوں طلحہ دا بڑا وڈا شان دساں جنتی یاراں وچوں طلحہ دا بڑا وڈا شان تیراں تلواراں دے وچ ہسدا تیراں تلواراں دے وچ ہسدا ڈٹ کے ریا جوانے جنت والا تاج سجا کے ہو گیا رب دا مہمان تیراں تلواراں دے وچ ہسدا ڈٹ کے ریا جوانے جنت والا تاج سجا کے ہو گیا رب دا مہمان مال دیتا جان بھی دیتے رکھیا نہ حساب طلحہ جے عاشق اتے لکھ وری سلام مال بھی دیتا جان بھی دیتے رکھیا نہ حساب طلحہ جے عاشق اتے لکھ وری سلام طلحہ دا جدوں بھی نام آوے گا
طلحہ دا جدوں وی نام آوے گا دل عشق نبی نال پر جاوے گا صحابہ دے نقشے قدم تے چلیے صحابہ دے نقشے قدم تے چلیے اے ہو ساڈی شان جنت دی خوشخبری لب گئی رب دا بڑا احسان دسا جنتی یاراں وچوں طلحہ دا بڑا نام حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نہ اپنی جان دی پرواہ کیتے نہ اپنے مال دی پرواہ کیتے نہ رشتہ داری دی پرواہ کیتے میرے محبوب پیغمبر دی محبت دے وچ ایسے ڈوبے کہ اپنی جان دی بھی پرواہ نہ کیتے اللہ دے کولو دعا کرنے ہیں اللہ پاک سانو بھی حضرت طلحہ جیسی سیرت عطا فرمائے سانو حضرت طلحہ جیسا ایمان عطا فرمائے حضرت طلحہ جیسی محبوب پیغمبر دے نال محبت کرنے دی توفیق عطا فرمائے واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم